بصيرا۔ والصلاة على نبيه أرسله بالحق بشيرا ونذيرا۔ وعلى أصحابه وآله يطهركم تطهيرا. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولو أنهم إذ ظلموا أنفسهم جاءوك فاستغفروا الله واستغفر لهم الرسول لوجدوا الله توابا رحيما. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. میں جناب نوں کوئی سخت لفظ، کوئی غصے نال نہیں بولنا چاہندا کہ تسی درود پاک کیویں پڑھیا ہے، کیونکہ سنیا ہے تسی چروکنے بیٹھے ہو۔ تے بیٹھیاں بیٹھیاں فیر بندہ تھک شک جاندا ہے۔ اس واسطے میں تہانوں کجھ نہیں آہندا۔ بس تسی درود شریف کیویں پڑھیا ہے؟ اینی اونج عرض کر دینا بئی جے تازہ بندہ بیٹھا ہووے تے اونج انج نہیں پڑھنا چاہیدا، تسی ڈھیر ہی تھکے لگدے ہو۔ تے میں ہن جناب نوں مٹھی تے ہک ہک دے گلے نوں بھر نہیں سکدا۔ تے کجھ مینوں آثار ایہہ معلوم پئے ہوندے نیں بئی تسی جیہڑے اگے سنے نیں، اوہ وی ایویں بہہ کے ہی سنیا ہے۔ لیکن بھائیا جی، انج وی ہووے تے ایس سرد ماحول وچ تہاڈا صرف آ جانا وی تاں کمال ہے نا۔ عاشق حسینا، بندے دسدے نیں بھئی اگے انج سردی نہیں پئی۔ بندے دسدے نیں بئی جیویں ہن پئی ہے نا سردی، انج اگے نہیں پئی۔ تے میں کہیا کہ ہن تائیں ساڈا جیہڑا سال ہن پیا جاندا ہے نا، آ خدا دے پہلاں تائیں آہندے وی انج اے بئی پؤ ہی کوئی نہیں تاری سردی۔ میں کہیا اچھا بھائی، رب دے اپنے نظام نیں، اس اپنی قدرت دا کوئی کرشمہ تہانوں وکھینا ہے۔ تو سردی وی اصل دے اندر عذاب دا اک رنگ ہے۔ سمجھ آئی؟ زمہریر جیہڑا ہے نا، زمہریر، اوہ اک کرہ ہے زمہریر، جتھے بہت زیادہ سردی ہے، اور سردی دا ضرورت توں زیادہ ہونا ایہہ عذاب دی نشانی ہے۔ تے اسیں بندے آں کمزور ہوندے، گرمی باہلی ہووے تے تاں وی اوکھے ہو جانے آں، سردی باہلی ہووے تے تاں وی اوکھے ہو جانے آں۔ ساتھوں نہ باہلی گرمی برداشت ہوندی اے تے نہ ساتھوں سردی۔ اوہدے فضل دیاں ہی گلاں نیں، جنا چر رکھی رکھے۔ انج اے بئی جیویں جیویں سردی ودھدی جائے، کپڑے ودھائی جاؤ۔ دو دو قمیضاں پا لیا کرو، ترے ترے پا لئیاں، تے اپنے آپ نوں بچا کے رکھو۔ جی سنگیو، توجہ ہے جناب دی؟ ماشاءاللہ۔ شبیر حسین سنا، بچیاں بوچیاں۔ اچھا بھئی، اپنے کدے گیا اے اوہ بچہ؟ ثمر عباس آف باٹھیاں والا، ایہہ کون کون جا رہے نیں بیٹا جی عمرے تے؟ ماشاءاللہ۔ بھائی، بڑیاں موجاں لگیاں ای نیں، حضور سرکار نے سدیا جنہاں نوں۔ ایہہ بڑی کرم نوازی دی گل اے۔ سرکار دی خصوصی مہربانی اے اس بندے تے جنہوں حضور نے سدیا اے۔ سانوں وی سارے بندے سدی رکھدے نیں تے اسیں وی بھجے رہنے آں۔ نہ کدی نہ کیتی اے، جلے ٹائم ہووے آکھی دا اے، الا بھئی آواں گے۔ اج تساں ایہہ بڑا کم کیتا اے، یا آیاں تے میں آکھیا آ جاؤ، تقریر کرو، شبیر تے بھائی رکھدا اے۔ ایہہ بھگتیندا اے پہلاں سارے مولوی نعت خواں، مڑ ساڈی واری آؤن لگی۔ ہاں۔ لے وے بیلیو، ہن عمرے تے ایہہ چلا اے بیلی، اس عمرے دے موضوع تے ہن تقریر سنائیے تہانوں۔ تے ٹھڈ بڑی اے، دعا خیر کریے ویلے نال اے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میرے اللہ سوہنے نے ارشاد فرمایا کہ جیہڑا بندہ حضور دے روضے تے یا نبی پاک دی بارگاہ وچ حاضر ہو جائے، اللہ فرمایا، سوہنیا، انہاں نوں دسو، ولو انہم اذ ظلموا انفسہم، جیہڑا بندہ اپنے نفس تے ظلم کرے، نفس تے ظلم کرے، نفس تے، نفس کہندے نیں جان نوں، جیہڑا بندہ اپنی جان تے ظلم کر لے، ظلم توں مراد اے کہ گناہواں نال اپنے آپ نوں گندا کر لوے، آلودہ کر لوے، گناہواں نال بھری جائے، تے اوہ کی کرے؟ فرمایا، جاءوک، سوہنیا، اوہ تیرے کول آ جائے۔ گناہ جو اسی اللہ دا کیتا ہے، تے جانا وی اللہ کول ہی نہیں چاہیدا؟ اللہ فرماندا ہے، گناہ میرا ہے، پر معاف اون کرنا ہے جیہڑا مصطفیٰ دے بوہے تے آوے۔ انفسہم جاءوک، محبوب، اوہ تہاڈے دروازے تے آ جائے، آ کے تہاڈے کول تے فاستغفروا اللہ، رب کولوں استغفار کرے۔ ہن ونڈ اے، منگنا مڑ وی رب کولوں ہی، پر سوہنیا، جیہڑا تیرے بوہے تے آ کے منگے۔ ایہہ گل بڑی نچوڑ والی اے۔ اللہ سوہنیا، منگنا جو تیرے کولوں اے تے تیرے بوہے تے کیوں نہ جائیے؟ منگنا تیرے کولوں اے جے حضور کول جا کے وی، تے مالکا مڑ اسی تیرے بوہے تے ہی آؤنے آں، منگنا جو تیرے کولوں اے۔ اللہ فرمایا، ایہو ہی تے تہانوں ونڈ وکھینی اے۔ اغناہم اللہ ورسولہ من فضلہ۔ فرمایا، آؤ میرے نبی دے بوہے تے تے منگو میرے کولوں، تاکہ تہانوں پتہ لگ جائے کہ رب دے رسول دا تے رب دا بوہا وکھرا وکھرا نہیں۔ جے کوئی کوئی ونڈ آئی اے گل دی تے مڑ اگاں گل کریے، نہیں تے مڑ دوبارہ ان کر۔ اللہ تے اللہ دے رسول دا دروازہ وکھرا وکھرا نہیں۔ اللہ، پوری جے گل بنا کے تہانوں دساں تے اللہ اپنے یار توں شے ونڈی کوئی۔ ہائے عاشقاں، جے تہانوں سمجھ آ جائے تے۔ کوئی سمجھ آ گئی کہ کوئی نہ بیٹھے ہو؟ آؤ میرے عزیزو، اللہ دا قرآن سنو۔ اللہ فرماندے نیں، وما رمیت اذ رمیت ولکن اللہ رمیٰ۔ اللہ فرمایا، سوہنیا، تیرا تے میرا مارنا اکو اے، تیرا تے میرا مارنا دو نہیں۔ اے میں کسے نوں ماراں، میں ماریا اے، ہور کوئی مارے، شبیر مارے، قاسم مارے، تے او انہاں دی مار گننی اے میری۔ اللہ فرماندا اے، وما رمیت اذ رمیت ولکن اللہ رمیٰ۔ سوہنیا، جدوں توں ماریں، اودوں میں ہی ماریا اے۔ وکھری وکھری مار نہیں۔ کیوں وکھری وکھری نہیں؟ اللہ فرمایا، ان الذین یبایعونک انما یبایعون اللہ ید اللہ فوق ایدیہم۔ سوہنیا، تیرے تے میرے ہتھ دو نہیں، جیہڑے تیرے مرید نیں، او رب دے مرید بن گئے نیں۔ ہن سمجھ آئی اے مٹھیاؤ کہ کوئی نہ؟ ترے گلاں کر چھڑیاں۔ وما رمیت اذ رمیت ولکن اللہ رمیٰ۔ ان الذین یبایعونک انما یبایعون اللہ ید اللہ فوق ایدیہم۔ سوہنیا، تیرا تے میرا ہتھ اک اے، تیرے تے میری بیعت اک اے، تیرا تے میرا مارنا اک اے۔ گل دی ونڈ آ گئی اے۔ مارنا اک اے کیونکہ ہتھ اک اے، ہتھ اک اے کیونکہ بیعت اک اے۔ جیہڑے حضور دے مرید نیں، او اللہ دے مرید نیں۔ جی، سمجھ آ گئی؟ قرآن مجید دی چوتھی آیت سماعت کرو میرے بچو۔ عزیزانِ ذی وقار، میرے اللہ نے قرآن وچ فرمایا، اغناہم اللہ ورسولہ من فضلہ۔ او ایمان والیو، اللہ وی غنی کردا اے، اللہ دا رسول وی غنی کردا اے۔ اللہ وی دولت دیندا اے، اللہ دا رسول وی دولت دیندا اے، پر فضل وکھرا وکھرا نہیں۔ اللہ تے اللہ دے رسول دا فضل وی اکو ای اے۔ ہن گندے آ ویاہ اے۔ اللہ تے اللہ دے رسول دا فضل اک اے، اللہ تے اللہ دے رسول دا ہتھ اک اے، اللہ تے اللہ دے رسول دی بیعت اک اے، اللہ تے اللہ دے رسول دا مارنا اک اے۔ چار ہو گئیاں چیزاں، پنجویں سنیے۔ فیر سن لو، اللہ تے اللہ دے رسول دا مارنا اک اے، اللہ تے اللہ دے رسول دا فضل اک اے، اللہ تے اللہ دے رسول دی بیعت اک اے، اللہ تے اللہ دے رسول دا ہتھ اک اے۔ متوجہ ہو جناب، میرے اللہ نے قرآن وچ فرمایا، پنج تن پاک دے نام دی پنجویں آیت سنو۔ اسی پنج تن پاک دے نوکر ہاں جی، بندیاں دا ہن شک نہیں جاندا۔ کوئی سمجھ آئی اے کہ کوئی نہ مٹھیاؤ؟ اسی پنج تن پاک دے نوکر ہاں تے بندیاں دا شک کوئی نہیں جانا۔ انہاں دا نہیں جانا۔ انہاں نوں چھڈیے۔ توجہ ہے حضرات؟ عزیزانِ ذی وقار، میرے اللہ نے قرآن وچ فرمایا، وما ینطق عن الہویٰ ان ھو الا وحی یوحیٰ۔ خالقِ کائنات نے فرمایا، محبوب پیارے، تیرا تے میرا بولنا وکھرا وکھرا، وما ینطق عن الہویٰ ان ھو الا وحی یوحیٰ، میرے تے میرے محبوب دی بولی وی اکو ای اے۔ اچھا، ہن اگلی گل سن۔ اک بندے نے میں سدنا، اک نوں علامہ صاحب سدے نیں، او آہندے نیں، بھائی گل سنی، اودوں دوجیاں نے گل سنی۔ اللہ فرماندا اے، میرا تے میرے نبی دا بلینا منے منے نیں۔ سبحان اللہ۔ ایہہ سمجھ آئی اے کوئی نہ گل؟ ہاں جی، سن لو آیت قرآن دی۔ عزیز من، میرے اللہ نے فرمایا، یا ایھا الذین آمنوا استجیبوا للہ وللرسول اذا دعاکم۔ مفسرین اس آیت دی تفسیر وچ لکھدن، بندہ نماز پیا پڑھدا ہووے، حضور سدن، بندہ آ جائے، حضور آکھن بازاروں جا کم کر آ، او بندہ او کم کر کے آوے، اوتھے لین دین کرے، گلاں باتاں کردا رہے، حضور نوں او سودا لیا کے دیوے تے جا کے نماز جتھے ہا نا پڑھدا پیا، اوتھوں مڑ شروع کرے۔ نہیں سمجھ آئی؟ مڑ سمجھائناں۔ نہیں سمجھ آئی؟ مڑ سمجھائناں۔ حضور نے اک صحابی نوں آواز ماری، اے میرے صحابی، بات سن۔ صحابی تھوڑے جیہے لیٹ ہو گئے۔ جدوں لیٹ ہوئے نا، تے سائیاں پچھیا بھئی لیٹ کیوں ہویا ایں؟ اس آکھیا جی میں نماز پیا پڑھدا۔ ہن ایہہ گل ٹھیک آہی بھئی نماز پئے پڑھدے آ، بہانہ مقبول آ۔ حضور اگوں فرماندے نیں، نماز پڑھن والیا، قرآن نوں پڑھیا؟ یا رسول اللہ، کملی والے آقا، سوہنیا، قرآن پڑھیا اے؟ فرمایا، ایہہ آیت نوں پڑھی، یا ایھا الذین آمنوا استجیبوا للہ وللرسول اذا دعاکم، کہ جدوں اللہ تے اللہ دا رسول بلان، اودوں حاضر ہو جاویا کرو۔ جیہڑا بندہ نماز چھڈ کے حضور دی خدمت وچ حاضر ہو جائے تے جیہڑا حکم حضور دین او کم کر کے واپس جائے تے او جتھوں چھڈ کے آیا اوتھوں ہی لگ پوے، اوہدی ٹٹدی نہیں۔ اونج نماز دے چ ادھروں ویکھیے نا، سینہ پھر جائے تے تاں وی ٹٹ جاندی اے، کسے نال گل کریے تاں وی ٹٹ جاندی اے۔ لیکن حضور نال گلاں پیا کر، حضور والے پاسے منہ کر لا۔ اگے ایدے منہ نال حضور سدیا تے ایدے منہ کر لا، تے اگے ادھے پیا گلاں اللہ نال کرنا اے، مڑ رسول اللہ نال کردیاں رہو، تیری نماز نہیں ٹٹی۔ نہ سینہ پھریاں ٹٹی اے، نہ گلاں کیتیاں ٹری اے۔ وجہ کی اے؟ اے کملیا، کیویں ٹٹے؟ اللہ تے اللہ دے رسول دا بلانا دو نہیں۔ اذان ہوئی اے تے اللہ بلایا اے، محمد پاک بلا لین تے تاں وی رسول اللہ بلایا اے۔ دو تے ہے نہیں نا، تیری نماز ٹٹ سکدی۔ بندیاں نوں کیویں سمجھ آوے کہ رسول اللہ سرکار دی شان، مقام، مرتبہ، آن تے بان کی اے؟ عزیزانِ ذی وقار، تاں ہی تے کسے شاعر نے کہیا، کیسے سمجھیں گے تیری شان زمانے والے، کیسے سمجھیں گے تیری شان زمانے والے، کیسے۔ جنہاں نوں نہیں آؤندا، صرف زمانے والے کہہ لو، کیسے سمجھیں گے تیری شان زمانے والے، خود مٹیں گے وہ تیرا نام مٹانے والے، خود مٹیں گے جو تیرا نام مٹانے والے۔ جنہاں سوہنیا تیرا نام مٹانا اے، انہاں آپ مٹ جانا اے۔ سوہنیا، جنہاں تیرے نام دے جھنڈے گاڑنے نیں، انشاءاللہ انہاں دی قبر وی نور علیٰ نور ہووے گی۔ کیسے سمجھیں شان زمانے والے خود مٹیں گے، جو تیرا نام مٹانے والے خود مٹیں گے، جو تیرا نام مٹانے والے۔ حضرات ذی وقار، اللہ فرمایا، استجیبوا للہ وللرسول اذا دعاکم۔ او ایمان والیو، میرا تے میرے یار دا بلانا وکھرا وکھرا نہیں۔ بھائی جاگدے ہو کہ کوئی نہیں؟ گن لو تے یاد کر لو۔ اللہ فرمایا، سوہنیا، تیرا تے میرا بلانا اک اے، تیرا تے میرا مارنا اک اے، تیرا تے میرا ہتھ اک اے، تیرا تے میرا فضل اک اے، تیرا تے میرا مرید اک اے، تیرا تے میرا بلانا وی اک اے، تیرا تے میرا بولنا وی اک اے۔ ہائے، ہائے، ہائے۔ جنہاں نوں اگلی پنجابی دی سمجھ نہیں آئی، انہاں نوں ترجمہ کر کے سنا رہیا اے جانے من۔ عزیزان ذی وقار، اللہ فرماندے، سوہنیا، تیرا تے میرا بولنا، بولو، بولنا، بلانا، بلانا وی اک اے، بلانا وی اک اے، بولنا وی اک اے، کھلانا وی، فضل وی اک اے، مارنا وی اک اے۔ اللہ اللہ، بیلیا فیر میں کیوں نہ آکھاں، رکھ جدوں بولدا تے بھور وچوں بولدا، ذائقہ مٹھائیاں دا کھجور وچوں بولدا، تے فیض بابے بلھے دا قصور وچوں بولدا، تے ناصر محدثاں مفسراں دا فیصلہ، رب جدوں بولدا حضور وچوں۔ گل دی ونڈ لو۔ اللہ فرمایا، سوہنیا، معافی میں ہی دینی ہے، پر بوہے تیرے تے ہون۔ کیوں؟ سوہنیا، انہاں نوں پتہ لگ جائے ساڈا در اکو ہی ہے۔ اللہ دا تے گھر ہے ہی کوئی نہیں، اللہ دا کوئی گھر نہیں۔ مکان اوندا ہوندا ہے جیندا جیہڑا مکین ہووے۔ اللہ کسے مکان وچ آ ہی نہیں سکدا۔ بھئی سمجھ آئی اے کوئی نہ؟ اللہ دا کوئی مکان، اللہ دا کوئی مکان نہیں۔ اوہ کسے مکان وچ آوندا نہیں، کیونکہ مکان نکے نیں، اوہ وڈا ہے۔ کوئی گل دی ونڈ آئی ہے جٹو کہ کوئی نہ؟ اللہ کسے مکان وچ آ سکدا، کیونکہ مکان نکے نیں تے اللہ وڈا ہے۔ اوہ اکبر ہے، مکان چھوٹے نیں۔ اوہ کسے مکان وچ سما سکدا؟ ایہہ گل ذہن وچ رکھو۔ مکان چھوٹے نیں، میرا اللہ وڈا ہے۔ مکان چھوٹے نیں، میرا اللہ۔ جاگدے پئے ہو مٹھیو؟ او میرے بیلیو، میرے عزیزو، مکان چھوٹے نیں، میرا اللہ وڈا ہے۔ ایہہ میرے اللہ دی شان ہے۔ میرے اللہ نے فرمایا، هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى۔ ایہہ میرے اللہ دی شان ہے، ایہہ میرے رب دی شان ہے۔ مت آکھو اللہ کسے مکان چ آوندا نا۔ گل لیکن اعلیٰ حضرت سمجھائی آ، فرماندے نیں، خدا بخدا خدا کا یہی ہے در۔ اعلیٰ حضرت فرماندے نیں، مینوں اللہ دی قسم ہے، اللہ دا گھر کوئی نہیں، تے جے ہے تے مصطفیٰ دا گھر ہی ہے۔ بخدا خدا کا یہی ہے در، نہیں اور کوئی مفر مقر۔ جو وہاں سے ہو یہیں آ کے ہو، جو یہاں نہیں تو وہاں نہیں۔ وہی لامکاں کے مکیں ہوئے، سرِ عرش تخت نشیں ہوئے۔ وہ نبی ہے جس کے ہیں یہ مکاں، وہ خدا ہے جس کا مکاں نہیں۔ اوئے سمجھ وی آئی ہے کہ کوئی نہ؟ چلو، تہانوں اعلیٰ حضرت دی سمجھ نہیں آندی تے اگاں لنگھ چلنے آں۔ ایہہ مڑ انج ای ہے جیویں اپنے آپ نوں آپے سنا لیا۔ کئی سمجھ آ گئی کوئی نہ مٹھیا؟ ہاں جی، ایہہ بڑی فلسفیانہ بات سی، تہاڈی سمجھ چ نہیں آئی ہونی، رہن دیو، اگاں چلنے آں۔ عزیزانِ ذی وقار، اللہ فرمایا، میرے حضور دے بوہے تے آ جاؤ۔ آ گئے آں۔ جیویں ایہہ بیلی چلے نیں۔ اچھا، سینمے جاؤ نا، سینمے، آہندے نیں ٹکٹ ہے، وکھا تے اندر لنگھ جا۔ تسی جناب گئے ہو، تسی زو وچ جانا اے، زو وچ، زو سمجھدے ہو؟ چڑیا گھر۔ تہانوں آہندے نیں ٹکٹ وکھا تے لنگھ جا، ٹکٹ کوئی نہیں، تہانوں آہندے نیں باہر ہو جا۔ ٹھیک ہے جی۔ سوئمنگ پول جانا اے، سوئمنگ پول، کوئی لاہور وچ اک سوئمنگ پول اے، اوہنوں کی سددے نیں؟ سوزو تے جانا اے، تہانوں آہندے نیں ٹکٹ وکھا، ہے تے اندر جا کے نہا لا، نہیں تے باہر ہو جا۔ ٹکٹ ہے نا؟ اچھا جی، اسی جی مدینے آ گئے آں جی، مدینے آ گئے آں جی۔ کی مسئلہ جے؟ جی گناہ بڑے نیں۔ کدے آئے ہو جی؟ معاف کران آئے آں۔ تے اجے اگاں گئے آں حضور دے روضے کول، تے اگے وڈی ساری حدیث لکھی، شفاعتی لأہل الکبائر من امتی۔ اگے لکھیا اے، جنہاں کول وڈے وڈے گناہ نیں نا، او اندر لنگھ آؤ، ایتھے انہاں دی معافی ہوندی اے۔ او کوئی سمجھ آئی اے کہ کوئی نہ؟ اوئے، کدے برتن صاف ہوندے نیں، کدے کپڑے صاف ہوندے نیں، کدے کوٹ صاف ہوندے نیں۔ مدینے گناہگار ستھرے ہوندے نیں۔ کوئی سمجھ آئی اے گل دی مٹھیو کہ کوئی نہ؟ تاں بیلیا، رحمت میرے حضور دی۔ او ایہہ جیویں ایہہ تہاڈے نا ایہہ بنے، اس ڈیزائن دے ای تے تقریباً ایڈا کوئی اے او داخلے والا راستہ، جیہڑا ریاض الجنہ یعنی جنت دی کیاری نوں داخل ہوندا اے، او انج بنے نیں، او اگاں چٹے قالین والی او جگہ اے۔ اوہدے اتے حدیث شریف لکھی اے جیہڑی میں پڑھی اے کہ شفاعتی لأہل الکبائر من امتی، کہ جیہڑے وڈے وڈے گناہگار نیں نا، او ایتھوں اندر لنگھ آؤن، میں انہاں نوں بخشاواں گا۔ میں صدقے جاواں، تاں نا پیا رحمت میرے حضور دی، جنہاں نوں واجاں لگنیاں نیں، او پڑھ لو، ہو سکدا اے مدینے حاضری ہو جائے۔ رحمت میرے حضور دی۔ پڑھ لو اے کملیاں، او پتہ نہیں کس ویلے دعا قبول ہو جائے، دعا تے بندے دی حاضری ہو جاندی اے۔ تسی ہر ویلے ایں سومن ہوئے رہندے ہو۔ جیہڑا پڑھے پتہ نہیں کیندی بولی منظور ہو جائے تے سائیں آکھن اراں لنگھ آ جے لوڑ ای تے۔ اے بھائیا، ویلے ویلے دی گل ہوندی اے، جیندے مقدر چنگے ہون، اسی تے ہوکا ای دینا اے۔ بیلیا، بیڑا محمد والا لیندا پیا تاریاں۔ پرانے بابے پڑھدے ہوندے آ نا۔ ایہہ ہن مڑ ڈسکو نعتاں آئیاں نیں، پرانے دور وچ ایہہ سادیاں تے سوہنیاں تے اصلی نعتاں ہوندیاں نیں۔ ایہہ بندے سویرے سویرے پڑھدے آ، سرگی ویلے تے سنیا لطف آ جاندا۔ جی میرے دوستو، بیڑا محمد والا لیندا پیا تاریاں، بیڑا، ہاں جی، بیڑا محمد والا۔ جنہاں جنہاں نوں ذوق آ جائے، میرے نال پڑھ لو، بیڑا محمد والا، بیڑا محمد والا لیندا پیا تاریاں، جنہاں مدینے جانا کر لو تیاریاں، جنہاں مدینے جانا، جنہاں مدینے جانا، کر لو تیاریاں، جنہاں مدینے جانا۔ ایہہ فیر ایہہ نہیں گل بھئی مدینے جان واسطے پیسے چاہیدے ہوندے نیں۔ نہ، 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 نہ۔ پیسیاں دے سبب سائیں آپے بنا چھڈدے نیں، مدینے جان واسطے محبت چاہیدی ہوندی۔ محبت دل قائم کرو، سچی محبت، سچا جذبہ تہاڈے دل وچ ہویا تے سائیاں تہانوں سد لینا، آ جا چلیے بیلی۔ ہن اس گل شک نہ کریا اے، بالکل شک نہ کریا اے۔ سچی محبت جیندے دل وچ ہووے، سائیں اوہنوں سد لیندے۔ نصیر اپنی کوشش نہیں کام آتی، بلاتے ہیں خود تاجدارِ مدینہ۔ سائیں کرم کر دین تے کم تاں بندا اے، آپے کدے کم بندے نہیں مٹھیا۔ میں نا اجے وی 10 منٹ ہور تقریر کرنی اے، بھاویں سردی اے، ہن اینی کو تے ہور سنو۔ توجہ ہے؟ میں مدینے شریف گیا تے حضور دے روضے اگے بہہ کے نعت پیا میں پڑھاں۔ اوتھے مڑ کیہڑا کسے نوں پتہ ہوندا بھئی شاہ ہوری نیں یا پیر نیں۔ اوتھے سارے اکو جیہے ہی ہوئے۔ ہاں جی، حضور دے در تے سارے ہی شاہ ہوندے۔ میں اج پراں حضور دے روضے توں باہر بہہ کے تے نعت پیا پڑھاں۔ تے نعت وی مینوں یاد اے، اردو دی اک نعت اے، جتنا دیا سرکار نے مجھ کو، اتنی میری اوقات نہیں ہے۔ ایہہ نعت پیا میں پڑھدا۔ تے میں پڑھاں پیا تے او نعت پڑھدیاں پڑھدیاں مینوں لگا بھئی بندہ کوئی میرے نال ہور وی بیٹھا اے۔ ہا کوئی نہ، لیکن میں نعت پیا پڑھدا، کوئی بہہ گیا۔ تے میں ایہہ وی ویکھیا بھئی ہے وی روندا پیا۔ میں جدوں نعت مکائی نا، او مینوں آہندا، ایک بار پھر پڑھ دیں۔ میں مڑ پڑھ دتی۔ جدوں میں دوبارہ پڑھی تے او بندہ جیہڑا اے نا، او چنگا اس رج کے رو لیا اس۔ میں پچھیا بھئی بزرگو، تسی کتھوں ہو؟ انہاں آکھیا، جی میں لندن توں آیا، اوتھے میں ڈاکٹر لگا ہاں لندن۔ تے لندن میں ڈاکٹر لگیا ہاں تے ہاں میں کوئٹے دا۔ تے رہندا اوتھے ہاں، تے اگے بیوی میری ہر سال حج کرن آندی آہی۔ تے میں انہاں آہندا بھئی توں کدے ہر سال ٹر پینی ایں؟ توں چل کدے سوئٹزرلینڈ چلیے، کسے ہور ملک چلیے، سیر وغیرہ کر آویے، توں روز اودے ٹر پونی ایں۔ پچھلے سال میری بیوی فوت ہو گئی اے، تے آہندا میری بڑی لائف عجیب قسم دی آہی، جیویں دی یورپ the life ہوندی اے۔ میں سارے غلط کم کردا۔ تے میری بڑی لائف اے، میرا ایدے آن تے دل ہی نہ کردا۔ پچھلی واری میری بیوی فوت ہو گئی اے۔ تے میں ایہہ دل وچ خیال کیتا اے، اگے او جاندی آہی، چلو اوہندی محبت وچ اوہندی تھاں تے ای واری میں چا جانا۔ میری لائف پارٹنر سی، چند ڈنگ بڑے سوہنے گزرے آ، میں کہیا چلو ایہدے نال جھٹ میں وی۔ او آہندا میں مڑ سدھا ایتھے مدینے شریف آیا تے اج میں حضور دے روضے اگے حاضر ہویا۔ اے ہن او آہندا میں حاضر ہویا تے جدوں میں حضور دے روضے کولوں لنگھا نا تے میں درود شریف پڑھدا لنگھیا تے مینوں انج لگا جیویں مینوں اندروں کسے دھو کے ستھریاں کر چھڈیا۔ لا الہ الا اللہ۔ تہانوں سچی گل پیا دسنا۔ او بندہ آہندا مینوں انج لگا اے جیویں مینوں اندروں دھو کے کسے ستھریاں کر چھڈیا اے، تے اس ویلے دا میرے اتھرو نہیں رکدے پئے۔ آ تیری نعت سن کے تے میں تاں تیرے کول کھلو گیا، بھئی جوڑ رل گیا میرا۔ میں کہیا، واہ مدینے آلیا سوہنیا، جیہڑا اک واری اوتھے آ جائے نا۔ ہن میں تہانوں مثال انج دینا پیا، آ رنگ سازاں رنگ چاڑھدیاں ویکھیا اے؟ چٹا دوپٹہ ہوندا اے، تے اک واری انج سٹ کے تے ایہہ انج کڈھ دینا، تے اوندا اگلا رنگ لہہ جاندا اے تے نواں اوندے اتے چڑھ جاندا اے۔ مدینے بندہ جائے تے او وی یا انج وچ سٹیندا اے، جلے اتاں کڈھدے نیں اوندے اتے رنگ چڑھ جاندا۔ اوندے اگلے ایتھوں والے جھوٹ، فراڈ، بے ایمانیاں سارا اوتھے ہی رہ جاندا اے تے ستھرا کر کے سائیں باہر کڈھ۔ جا اے ہن موجاں لیندا جا۔ ایہہ میں گل بنائی نہیں، حضور دی حدیث اے، فضائل مدینہ دے باب وچ بخاری شریف وچ حدیث موجود اے۔ جاء أعرابي إلى النبي صلى الله عليه وسلم فبايعه على الإسلام۔ اک دیہاتی آیا تے اس نے حضور دے ہتھ تے، اسلام دے ہتھ تے بیعت کیتی کہ سوہنیا، مینوں مرید کرو۔ اوہ مرید ہو گیا۔ فجاء من الغد مہموما، اگلے دن آیا تے اوہنوں تاپ چڑھیا بڑا ڈاڈھا۔ اس آکھیا، اقلنی بیعتی، سوہنیا میری بیعت تروڑو، کل دا بیعت ہو کے گیا، میرا تاپ ہی نہیں پیا لہندا۔ اوہ مڑ کوئی سادہ بندہ نا۔ جیویں اوہ میں اکثر گل سناندا نا، اک پیر جیہڑے نیں، انہاں دا اک بندہ مرید ہویا، گھر آیا تے اوہدی مجھ مر گئی جٹ دی۔ اوہ سویرے اٹھدا مڑ پچھاں لگیا کہ اس آکھیا، بھئی میں جیویں بنائی آہی نا، اوویں تروڑ کرماں والیا، میں اس پیری مریدی ٹریا۔ انہاں آکھیا، ہویا کی آ؟ اس آکھیا، کل دا مرید ہویا، جاندیاں مجھ مر گئی، اس واسطے میں تیرا مرید ہویا؟ پیر سمجھ گئے بھئی کوئی ایہہ دنیا دار جیہا بندہ ہے تے ایویں کملا ساڈے نال ٹکر گیا، لیکن ہن آ جو گیا، ہن خالی کیویں جائے؟ انہاں اوہ بکل جیہڑی این چادر لئی، انہاں آکھیا، چلو مڑ اک واری جپھی پا تے جا۔ اوہ جدوں سینے نال لگا تے اوہدیاں نظراں کھلیاں۔ اوہدا پیراں دے ہتھ چ ہتھ تے اگاں مولا علی سرکار تک انج کنڈی لگی۔ اس لے انہاں بکل کھول کے آکھیا، جانا ای؟ اس آکھیا، بھاویں ساریاں مر جان سوہنیا، ہن نہیں جانا۔ ایہہ پتہ نہ بھئی میرا جوڑ کتھے رل گیا ہے۔ حضور سرکار نے فرمایا، تیری بیعت نہیں توڑنی۔ اس آکھیا، جی میری بیعت تروڑو۔ سرکار مسکرا پئے۔ صحابہ عرض کردے نیں، سوہنیا جان دیو سو۔ حضور نے فرمایا، صحابہ، تہانوں پتہ نہیں، میرا مدینہ بھٹھی دی طرح ہے، جیویں لوہے دی بھٹھی وچ لوہا پائیے تے اوہ سارے میل کچیل کڈھ دیندا ہے، جیہڑا گناہگار مدینے آ جائے، سارے گناہ کڈھ کے ستھریاں کر دیندا ہے۔ ایہہ ہن چڑھیا ہے بھٹھی اچ، تاں کل دا تاپ چڑھیا سو، ہن اک واری بھٹھی ستھریاں دن کرنا ہے نا۔ مدینہ گناہگاراں واسطے بھٹھی دی طرح ہے۔ انہاں بیلیاں نوں مبارک ہووے جیہڑے مدینے چلے نیں۔ آ بھٹھی چ ہو کے آئے تے اک واری تے ستھریاں ہو جانا نیں، اگوں آ کے بھاویں مڑ جیویں بندہ پیا کرے۔ اک واری مدینی ہون والا انج اے۔ میرے نبی پاک سرکار نے فرمایا، من حج ولم یرفث ولم یفسق رجع کیوم ولدتہ امہ۔ حضور فرماندے نیں، جیہڑا اک واری حج کر کے واپس آوے اور صحیح حج کرے، اوہ انج اے جیویں ماں دے پیٹ وچ ہن پیدا ہویا۔ رجع کیوم ولدتہ امہ۔ انج ستھریاں کردا ہے مدینے والا۔ عزیزانِ ذی وقار، اللہ انہاں نوں مبارک کرے، ساریاں نوں سفر نصیب ہووے۔ سارے مدینے شریف ول منہ کر کے آخری جملہ پڑھ لو۔ رحمت میرے حضور دی واجاں پئی ماردی، رحمت میرے حضور دی واجاں پئی ماردی، آ جا گناہگارا میں تینوں بچا لواں، آ جا گناہگارا میں۔ اللہ سوہنا میرے تے تہاڈے تے راضی ہووے۔ اللہ تہانوں دین تے دنیا دیاں بہتریاں دیوے۔ بندہ فقیر دی حاضری وی قبول ہو جائے تے تہاڈی حاضری وی قبول ہو جائے۔ اللہ اس سنگی دے بھائیاں دی، ایہدے چاچو جان دی، یا جیہڑے گھر چوں گئے نیں، یا جنہاں پچھوں، ماموں جان، اور جنہاں پچھوں جانا ہے، اللہ انہاں ساریاں نوں خیر برکت نال لے جائے۔ ایہدے ماموں جان، ایہدے بھائی جان، اللہ انہاں نوں خیر نال لے جائے۔ اک تہانوں میں گل دسنا، اسیں جلے روپیہ لکھ بھر بنھنے آں تے ساڈا مڑ دل ہوندا ہے بس اساں لویے تے کوئی تلیاں تے چائی وتے، تلیاں تے کوئی نہ چیندا، اوتھے بندے اوکھے ہو جاندے۔ تے سائیں بھانڈا ٹھکور کے ویہندے نیں۔ تے مڑ بولیاں توں پتہ لگدا ہے۔ اوہ مڑ جیہڑے ایتھے ہلے ہوندے نا وی آئی پی، اوہ جدوں ایئرپورٹ تے 2 گھنٹے کھلاردے نیں، آہندے نیں، "ایہہ چنگا عمرہ تے حج اے۔" بھکھے مر گئے آں، کل دے ٹرے۔ اوہ ہک دن پہلاں ایتھے ملن ملائنے جاگدے رہندے نیں۔ تے کجھ ایہہ تھکیڑا ہوندا ہے۔ ہک دن اوتھے ایئرپورٹ والے لا چھڈدے نیں، تے دو دیہاں دی جیہڑی پہلی بھن ہوندی ہے نا، کئیاں دا اوتھے ہی کم ہو جاندا ہے، اوہ تڑک جاندے نیں۔ میں مڑ ہر سال جانا، مینوں تے پتہ ہویا۔ اوہ ایتھے ہی بولی بول جاندے نیں تے بھیڑی بول جاندے نیں، بھئی یار، اسی تے پیسے بھر کے اوکھے ہوئے آں۔ اوہ مائی اک ایتھے نعتیہ سنیا پیا، ٹھڈی ٹھڈی وگدی اے مدینے دی وا۔ اوہ کدائیں اوتھے گئی تے وا اوتھے تتی ہوندی، ایئرپورٹ تے لگدی تتی اے۔ اس آکھیا، نعت خواں تے آہندے آ ٹھڈی ہوندی اے، تے آ تے ہر لئی تتی۔ سمجھ آئی کوئی؟ اوہ اتوں تتی ہوندی اے، عاشقاں نوں ٹھڈی لگدی اے۔ رولا ہوا دا نہیں، رولا عشق دا اے۔ جنہاں نال عشق ہووے، انہاں نوں سمجھ آندی اے بھئی اتوں تتی لگدی اے، اندر ٹھاردی اے، مڑ وی تتی ول جان تے ہی دل کردا اے۔ کوئی سمجھ آ گئی گل؟ تے اوتھے راہ وچ تکلیفاں آندیاں نیں، کھانے دیاں تکلیفاں آ جاندیاں نیں، سامان اگے پچھے ہو جاندا اے، ہزاراں لکھاں بندے ہوندے نیں، بندہ کھڑی جاندا اے، رل جاندا اے۔ لیکن اج تائیں اک وی سامان اوتھے میں نہیں ویکھیا کسے بندے دا، جتنی واری وی میں گیا، کہ کسے دا سامان گم ہویا ہووے تے لبھے نہ۔ گم ہو جاندا اے، مڑ لبھ جاندا اے۔ گم ہو جاندا اے، مڑ لبھ جاندا اے، گم ہو جاندا اے، مڑ لبھ جاندا اے۔ تے او سائیاں، ایہہ سارے امتحان ہوندے نیں، جنہاں چوں بندے پاس ہونا اے تے اوہلے اس انہاں اتے مہر لینی اے، بھئی ٹھیک اے۔ ویکھو نا بھائیا، جنہاں پولیس وچ لینا ہووے، اوہ وی اکری، فوج والے وی اکری ٹریننگ 6 مہینیاں دی کریندے۔ اوتھے تے صرف چھ پھیرے انج تے انج لویندے نیں، تے آہندے نیں پراں پاس کر چھڈو۔ تے جو اوتھے بندہ وی آکھے بھئی یار، اسی تے بڑے اوکھے ہو گئے آں، تے ایڈا سوکھا مڑ گھر بیٹھا رہوے۔ اوتھے جائے تے تکلیفاں وی یار دے در دیاں تکلیفاں سمجھ کے، تکلیف سمجھے ہی نہ، یار دے در دی تکلیف سمجھ کے وی کنڈیاں نوں وی پھلاں سمجھدا رہے۔ اعلیٰ حضرت حج کرن گئے، امام احمد رضا، کنڈا چبھ گیا اڈی وچ۔ تے کسے آکھیا جی کڈھیے؟ انہاں فرمایا نہ، مدینے دا کنڈا اے، ایندی تھاں تے میرا جگر آ، پر چبھ اڈی وچ گیا اے، میں کوئی نہ کڈھنا، رہن دیو۔ عاشق اس تھاں دے ہوندے۔ امام مالک مدینے دی حدود وچ پیشاب وی کدی نہ کیتی، جتی کدی نہیں پائی، کیونکہ حضور دا شہر اے۔ تو اوتھے جدوں وی جاؤ، محبتاں تے پیار نال جاؤ، جیویں رکھے اونج رہیے ہو۔ اللہ سوہنا اپنے حبیب دا صدقہ ساریاں دی حاضری۔ والعاقبۃ للمتقین۔